خان صاحب آپ کے پاس کتنے ٹوٹل یہ دمبے ہیں؟ استاد جی 200 دمبے ہیں قربان کے لیے استاد جی میں جڑا نا یہ 200 دمبے ہیں تقریبا لے لو میں گدے نا تقریبا 45000 کے لیے اس لیے تو میں نہیں بیچتا ہوں سال دو بیچ یا ترے بیچ دو تو یہ میں پیسے ضائع تھے تقریبا سویرے 9 بجے تک اس 5-6 بجے تک اچھا ہاں سر بس روٹی شوٹی آپ کو پکائے گا اچھا سالن شالن ہوئے گا یعنی انہاں دی کوئی ایکسٹرا خوراک وغیرہ جیڑی کونی ہے او چگائی کرنی نے او انہاں نو ہے چگائی کرے جو نصیب ہے انہاں کو وہ ملے اچھا او ملنے ٹھیک ہے اسا ضلع بکر سے ہے انہاں مزدوری کرنا انہاں نال کیڑے ضلع تو آئے تسی ضلع بکر میں ضلع بکر دے تے اے کتھے گرے واقعہ کو سانو دس سکدے ہو کیڑی جگہ تے یہ ڈیرہ اسماعیل خان دے ورلا پاس اچھا ڈیرہ اسماعیل خان تے ضلع بکر میں ٹھیک ہو گیا دوسرا اے کتنے سال دے دمبے وغیرہ نے جڑے سارے تقریبا 9-10 مہینے دے نو 10 مہینے دے نے ٹھیک ہو گئے ترکی دمبے وڈا جلدی وڈا تے ہاں جلدی وڈا ہو جاندے نے بندہ دے 2-3 سال دے یہ تقریبا 8-9 مہینے تے ظاہر ہے ساری تسی ویکھنا دن وی راتیں وی باہر ہی رہندے نے انہاں نوں مشکل تے پیش آمدی ہونی سردی وغیرہ لگ گئی کوئی بیمار ہو گئی تے او کیڑی دوائی وغیرہ تسی انہاں نوں دیندے ہو کی کنی انہاں نوں ٹھیک کردے ہو بس استاد جی نے کوئی لے دے لے دوائی نہیں جو ڈاکٹر نو دسیں دے بیمار ہو گیا چرد نہیں اچھا ہر بندہ کو مثال جڑا بندہ کو دوائی نہیں یہ دم کیو دوائی مل لے ٹھیک اتنے لوکاں دا تاون کیسا رہیا تواڈے نال کوئی مشکل وغیرہ تے نہیں پیش آئی ہے ٹھیک ہے بہت زبردست تاون کرے نے سر چالو جی منجی ہر سر ہو دے زبردست پیغام دینا چاہو کوئی میسج دینا چاہو اپنے پنجاب دیاں لوکاں نو بس یار اوے لوک تو غریب لوک یا جیڑا میرے جو غریب نا اسا یہ پیغام دینا بھائی حلال کماو چوری نہ کرو غلط کام نہ کرو نشے نہ کرو زبردست چھوٹے بھائی یا مثال یا بیان بچی انہاں کو سکول پڑھ دو یا مدرسے کو بھیجو زبردست بلکہ زندگی تے کوئی پتہ نہیں لگدے جو لو نصیب نا صحیح سے حلال کماؤ یعنی کہ تواڈے گل کرن دا مقصد ہے کہ آر پاسے موقع یا اپرچونٹیاں جیڑیاں موجود نے تسی پیڑے طریقے دے نال اپنا رزق نہ کماو کام ماڑا چنگا پیڑا جکن دا وی ہے سخت ہے یا نرم ہے کام کرو کام دے وچ عظمت ہے جتنا زیادہ تسی کام کرو دے اللہ تعالی اتنے تانوں پیسے دین دے حلال ہوئے آرام ہے زبردست ہو گیا تے تسی ٹوٹل کتنے بندے آئے ہو کنٹرول کردے ہو یا رات اگر کوئی غائب ہو جائے ایک دو دمبا غائب ہو جائے تو پھر بڑا ہاں جی دل کام نہیں کر سکتے ہزار روپے دیہ لے لے مثال تو جڑا نا تو 3000 تے نہیں ویندے اس کام تے صحیح 1000 روپے دیہ لے لیندے لیکن دلیر لیکن کام سڈی یہ کام ہے نا بالکل صحیح بندے دے اپنا اپنا کام ہے مقدر ہے